بسم اللہ الرحمن الرحیم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم۔ معزز و محترم ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرنا کہ خیر و عافیت دے نال ہوو گے، اور میری دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہمیشہ تھانوں شاد و آباد رکھے۔ اج دی ویڈیو دے وچ گفتگو کران گے قرآن مجید حد دے وچوں ڈگ جان دے متعلق۔ قرآن کریم اگر حد دے وچوں یا الماری دے وچوں ڈگ جاوے تو کچھ لوگ اس دے برابر کوئی نہ کوئی چیز تول کے اس دے کفارے دے طور تے خیرات کر دیں۔ مثلاً جو ساڑے علاقے دے وچ رائج ہے وہ اس طرح کہ اگر کسی بچے کو قرآن پاک ڈگ پیا ہے، حد دے وچوں گر گیا ہے، ریل تے رکھن لگیاں، الماری دی وچ رکھن لگیاں، یا الماری تو چاون لگیاں، یا ایک ہور ساڑے معاشرے دا المیہ ہے، ساڑے پنڈا تھاواں تے خاص کر میں ویکھا کہ بچے چھوٹے ہوندے ہیں اور انہاں دے ہتھاں دے وچ قرآن وزنی زیادہ تھما دیتے جاندے ہیں۔ حالانکہ ہن جڑا جدید دور چلدا پیا اے دے وچ چھوٹیاں چھوٹیاں جلداں دے وچ قرآن مجید دے 5-5 سپارے دی جلداں آ گئیاں بچیاں دی آسانی واسطے۔ تو بہتر ہے کہ بچوں نوں وہ سیٹ لے کے دیتے جان کہ جہدے وچ 5 سپارے ہوندے ہیں۔ پہلی تو گل ہے کہ ایک سپارہ کرتے پڑھاؤ، اگر بچہ چھوٹا ہے تو قرآن پاک انہوں نے تھمانا نہیں چاہیے، بچے نوں طہارت دا نہیں پتہ ہوندا۔ تو بعض اوقات اگر بچوں دے کولوں قرآن پاک ڈگ پیندا ہے، الماری تے وچ رکھن لگیاں، چاون لگیاں، ریل تے رکھن لگیاں، ویسے وزنی ہوندا ہے۔ تو جو ساڈے معاشرے دے وچ یا ساڈے علاقے دے وچ جو چیز رائج ہے نا کہ بچے کول قرآن ڈگ پیا تو اس قرآن مجید نوں پھر تولیا جاندا ہے، اس دے وزن دے مطابق کوئی نہ کوئی چیز خیرات کیتی جاندی ہے۔ دانے ہو گئے، چاول ہو گئے، ہور کوئی چیز ہے تو اس دے وزن دے مطابق خیرات کر دیں اور دسیا جاندہ ہے کہ یہ قرآن مجید ڈگن دا کفارہ ادا ہو گیا ہے۔ قرآن مجید نو جان بوجھ کے مسلمان تے کوئی گرا ہی نہیں سکدا، یہ تصور ہی نہیں کر سکدا کہ مسلمان ہووے اور قرآن دی بے حرمتی یا بے ادبی کرے۔ لیکن اگر کوئی بندہ قرآن مجید نو ڈیگدا ہے، اس دی بے ادبی کردا ہے، بے حرمتی کردا ہے، تو وہ بندہ کافر ہے، دائرہ اسلام تو خارج ہے، مسلمان نہیں ہے۔ اگر وہ مسلمان ہاں اور اس نے حرکت کی تھی تو اس تو بعد وہ پھر وہ مسلمان نہیں رہا۔ وہ دے واسطے ایک دوبارہ کلمہ پڑھے، توبہ کرے، کلمہ دوبارہ پڑھے، اگر اس دا نکاح ہویا ہے تو تجدید نکاح کرے، وہ مسلمان نہیں رہا۔ لیکن اگر بندے دے کولوں بے دھیانی دے نال قرآن مجید اگر ڈگ بھی پیا دے وچ چھٹ گیا ہے، الماری چ رکھن لگیا یا چکن لگیا یا کسی بھی صورت وچ، تو وہ دے واسطے کوئی گناہ نہیں ہے۔ وہ دے واسطے اگر کوئی بندہ بطور خیرات کوئی آدھی مرضی دے نال، خوشی دے نال اگر کوئی خیرات کر دے تو دے وچ حرج نہیں ہے، لیکن وہ دے واسطے ایک شرط رکھ دینا کہ نہیں اینوں وزن کیتا جاوے، قرآن مجید نوں تولا جاوے یا سپارہ جو ڈگیا اس نوں تولا جاوے، یہ غلط ہے۔ ایک بہت بڑی غلط فہمی ہے، اس دا دین دے نال، اسلام دے نال، مذہب دے نال، شریعت دے نال کوئی تعلق نہیں ہے، ایک بناوٹ ہے، غلط فہمی ہے جڑی ساڈے معاشرے دے وچ رائج ہو چکی ہے۔ تو قرآن مجید نوں تولنا اور اس دے وزن دے برابر اناج، غلہ وغیرہ خیرات کرنا اور اس دا کفارہ سمجھ لینا، یہ غلط فہمی ہے، بے عملی ہے، اور قرآن حدیث اور فقہ دی کتابوں تو دوری دا نتیجہ ہے۔ اور اگر کوئی بندہ یہ جاندا ہے تو اس نوں پتہ ہے کہ اس دا شریعت اسلام دے نال کوئی تعلق نہیں ہے۔ ہاں اگر کوئی بندہ خیرات کر دیندا ہے تو اس دا اجر اس نوں ضرور ملے گا، اور اگر کوئی خیرات نہیں کردا تو گنہگار نہیں ہے، کسی صورت ہی نہیں ہے۔ تو انہاں چیزاں دا علم ہونا چاہیے، انہاں چیزاں دا جاننا ساڈے واسطے ضروری ہے، خاص کر ساڈے بچیاں نوں دسنا چاہیے، بچے دی تربیت ہونی چاہیے، بچے نوں پتہ ہونا چاہیے۔ میں بھی کوئی پڑھا لکھا نہیں ہاں، عالم فاضل نہیں ہاں، میں جو کچھ بزرگاں کولوں سنا یا کچھ مطالعہ کیتا یا کچھ پڑھا وہ میں تھوڑے نال شیئر کردا پیا، اور میرا مقصد بھی بچیاں واسطے ہے کہ جڑے چھوٹے بچے انہاں چیزاں نوں نہیں جانتے وہ اس چیز تو واقفیت حاصل کریں۔ اللہ تبارک و تعالیٰ میری اس کاوش نوں قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔